الذین هم عن صلاتهم ساہون۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم الامین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلاۃ قرآن مجید فرقان حمید برہان رشید دی سورۃ المعون دے چند کلمات مبارکہ تلاوت کیتے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا ہے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ پس ہلاکت انہاں نمازیاں واسطے جڑے اپنی نماز تی غافل نے۔ حضرت امام اسماعیل حقی رحمۃ اللہ تعالی علیہ انہاں کلمات مبارکہ دی تفسیر کردیاں ہویاں اپنی تفسیر قرآن پاک دی جڑی انہاں لکھی ہے تفسیر روح البیان، اس دے اندر آپ ارشاد فرماندے نے اللہ کریم نے اتھے ایک کلمہ استعمال فرمایا ویل۔ فرماندے نے ویل جہنم دے اندر ایک وادی ہے، جہنم دے اندر ایک وادی ہے، اور اے وادی کتنی خطرناک ہے۔ آپ فرمانے ہوا واد فی جہنم لو جعلت فیہا جبال الدنیا لماعت ایسالت۔ آپ فرمانے جہنم دے اندر ایک ایسی وادی ہے، اگر اس جہنم دی وادی دے اندر دنیا دے پہاڑ رکھ دیتے جاون، اس وادی دے اندر جڑی گرمی تپش حرارت اگ دی وہ اتنی سخت ہے کہ اے پہاڑ دنیا دے ریزہ ریزہ ہو کے بہ جان گے۔ اسی اپنے معاشرے دیکھنے اگر کسی بلڈنگ نو سخت اگ پکڑ لے، چاہے وہ جتنی مضبوط بنی ہوئے، جس وقت اگ ختم ہوندی ہے بجھ جاندی ہے تو وہ عمارت کمزور ہوئی ہوندی ہے یا بالکل ڈگی ہوندی ہے، مطلب کہ حرارت نال بھی بلڈنگاں نو نقصان پہنچدا ہے۔ تے حضرت امام اسماعیل حقی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ اگر دنیا دے پہاڑ رکھ دیتے جان اس جگہ تے، وہ اس دی حرارت گرمی تپش دے نال بالکل ریزہ ریزہ ٹکڑے ٹکڑے ہو کے بہ جان گے۔ اور حضرت مولانا مفتی امجد علی اعظمی صاحب رحمۃ اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ اے جڑی وادی ہے ایدی سختی تو جہنم بھی پناہ منگی ہے، اور جڑے بندے ارادے دے نال نماز قضا کردے نے او اس وادی دے اندر داخل کیتے جاندے، او اس دے حقدار نے۔ اج اسی لوگ نمازاں دی طرف غفلت ہے۔ صحابہ کرام فرماندے نے اسی اپنے دور وچ جڑا بندہ نماز نہیں نہ پڑھدا سی تے انہوں مسلمان ہی نہیں سمجھدے سی۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا ہے یا ایہا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ اے ایمان والےو، اے مسلمانوں، تانوں تواڈے مال و دولت اور تواڈیاں اولاداں اللہ دے ذکر تو غافل نہ کر دین۔ ومن یفعل ذلک، اور جہدے نال ایک کم ہو گیا کہ او دے مال و دولت نے انہوں اللہ دی یاد تو غافل کر دیتا ہے، اس دی اولاد نے اس نو اللہ دی یاد تو غافل کر دیتا ہے، اللہ کریم نے فرمایا فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اے پھر مسلمان خسارے والے نے، نقصان والے نے، گھاٹے والے نے۔
کیونکہ پچھلے درس دے اندر میں اللہ کریم دے نازل کردہ کلمات مبارکہ وچوں چند کلمات مبارکہ پڑھے سی۔ اللہ کریم نے فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِي، میری یاد واسطے نماز قائم کرو۔ اتھے بھی لفظ ذکر آیا ہے، لذکری میری یاد، اتھے بھی آیا ان ذکر اللہ۔ اگر تہاڈیاں اولاداں تے تہاڈے مال و دولت تانوں اللہ دی یاد تو غافل نہ کرن تے تسی کامیاب ہو۔ اگر تانوں یہ غافل کر دین پھر تسی کامیاب نہیں ہو بلکہ کاٹے والے ہو۔ اور اللہ کریم نے مومنہ دی جڑی شان بیان فرمائی ہے، اللہ کریم نے سورہ نور دے اندر فرمایا رجال لا تلہیہم تجارۃ ولا بیع عن ذکر اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ، کہ کچھ مرد او نے جنہاں نو تجارت، کاروبار اور نہ ہی خرید و فروخت اللہ دی یاد تو غافل کر سکتے نے۔ مطلب انہاں دے اندر توفیق خداوندی ایسی شامل حال ہے کہ او نمازاں تو دیگر معاملات تو اللہ دی یاد تو غافل نہیں، وَإِقَامِ الصَّلَاةِ اور نماز قائم کرن تو غافل نہیں، وَإِيتَاءِ الزَّکَاۃ اور زکوٰۃ ادا کرن تو غافل ہے نہیں۔ لیکن دیکھو اگر انہاں کلمات دے اندر اسی غور و فکر کریے، اللہ کریم نے فرمایا کہ کچھ مردوں نے جنہاں نو تجارت اور خرید و فروخت اللہ دی یاد تو غافل نہیں کرے گا، اگے ہی فرمایا نماز قائم کرن تو بھی غافل نہیں کرے گا۔ مطلب کہ بندہ نماز بھی قائم کرے اور خرید و فروخت اور تجارت دے اندر اللہ دے خوف نو مد نظر رکھے۔ جس ویلے انسان اللہ دے خوف نو مد نظر رکھے گا اس وقت تو تجارت دے اندر کوئی ایسا کام نہیں کرے گا جس دے وچ اللہ رسول راضی نہ ہوئے، بلکہ وہ تجارت کرن لگیا او کام کرے گا جس دے وچ اللہ رسول راضی ہوئے گا۔ مثال دے طور تے نبی کریم علیہ الصلاۃ والسلام نے بیع نجش تو منع فرمایا ہے، ایک خرید و فروخت دا طریقہ کار ہے، اس نو نبی کریم علیہ السلام نے خود وضاحت کر کے ارشاد فرمایا کہ بیع نجش اے وے کوئی بندہ کسی دکاندار کولو کوئی شے خریدن گیا ہے، یہ دکاندار اور اس بندے دے درمیان گفتگو شاید خرید و فروخت دی چل رہی ہے۔ مثلا دکاندار کہندا میں اتنے دی چیز دینی ہے، گاہک کہندا میں اتنے دی خریدنی ہے، ہوں ایک دوسرا بندہ آ جاندا ہے، او دا دل نہیں کہ اے بندہ شے خریدے، وہ پچھو آواز لا دیندا ہے کہ میں اتنے دی تیرے کول خرید لینا دکاندار نو، اور جس نے آواز لائی ہے او دا اپنا بھی ارادہ شے خریدن دا نہیں، صرف او دے دل وچ ہے کہ اے بندہ خرید کے نہ جائے۔ حضور علیہ السلام فرمایا ایسی بیع خرید و فروخت تو میں منع کرنا وا۔ وجہ ایک تے انہیں جان بوجھ کے شاید ریٹ ودایا ہے، جس وقت تو پچھو بول چکیا ہے میں اتنے دی خریدنا، دکاندار تے سوچنا منو زیادہ مل رہے نے، ریٹ تے ود گیا، خریدی اس بھی کوئی نہیں، اگلے نو بھی خریدن نہیں دیتی۔ جنہ دوواں نے اے کام کیتا وے، گاہک جڑا آیا سی پہلے او دے دل وچ دکاندار دے بارے بھی بغض پیدا ہو جائے گا، اور جنہیں پچھو آ کے کہا کہ میں اتنے دی خریدنا، زیادہ قیمت دسیے، اس دے بارے بھی بغض پیدا ہو جائے گا، اور جس وقت بغض اور نفرتاں پیدا ہو جان انہاں دے انجام بعض دفعہ قتل و غارت تک چلے جاندے نے، کہ لڑائی جھگڑا ہوندیاں معاملات قتل و غارت تک چلے جاندے نے۔ تو جے پہلے ہی نبی کریم علیہ الصلاۃ والسلام دے فرمان تے عمل کیتا ہوئے کہ جس وقت کوئی بھاؤ تاؤ کر رہا ہے تو اے پچھو نہ بولے۔ دوسری حدیث پاک دے اندر نبی کریم علیہ الصلاۃ والسلام نے واضح لفظاں وچ ارشاد فرمایا وے تسی اپنے بھائی دے بھاؤ تاؤ تے نواں بھاؤ تاؤ نہ کرو۔ ہاں وہ جڑا خریدن گیا ہے او دے نہیں ریٹ پسند آیا، وہ دکان ہی چو نکل آیا، جدا ہو گیا دکاندار کو، تسی اپنے خریدنا چاہتے ہو، زیادہ قیمت ہے تو بے شک خریدو، لیکن جس وقت دوں دی پہلے گفتگو چل رہی ہے پھر تسی پیچھے شرارت نہیں ہو کر سکتے، اگر کرو گے
تے او دا انجام لڑائی جھگڑا فساد ہوندا وے۔ بہرحال کہ اللہ کریم دے پیارے محبوب علیہ السلام دے اوپر نازل کردہ کلمات مبارکہ چ اللہ نے فرمایا وے کہ نماز بھی قائم کر دینے تے خرید و فروختی چ مینوں یاد رکھ دینے، میرا خوف اپنے دل دے اندر پیدا رکھ دینے، اور اس طرح لوگ تجارت کر دینے۔ اور نماز ایک اتنا پسندیدہ عمل ہے۔ حضرت سیدنا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں ایک دن حضور علیہ السلام نو عرض کیتی، دریافت کیتا، پوچھیا ای العمل افضل، یا رسول اللہ کماں وچوں کیڑا کم فضیلت والا ہے؟ حضور علیہ السلام نے فرمایا الصلاۃ علی میقاتھا، نماز اپنے وقت تے ادا کرنا۔ قلت ثم ای، پھر میں عرض کی تھی یا رسول اللہ اس تو بعد؟ حضور علیہ السلام نے فرمایا دوجا نمبر ثم بر الوالدین، اپنے ماں پیو دے نال چنگا سلوک کرنا۔ قلت ثم ای، صحابی کہندے نے میں پھر عرض کی تھی یا رسول اللہ اس تو بعد؟ نبی کریم علیہ السلام نے فرمایا الجہاد فی سبیل اللہ، اللہ دی راہ وچ جہاد کرنا، اے چنگا عمل ہے۔ دیکھو کہ پہلے اللہ کریم دے محبوب علیہ السلام نے کس نو رکھیا ہے؟ نماز اپنے وقت تے ادا کرنا۔ اور میں کل بھی عرض کیتا ہے کہ غزوہ خندق دے موقع تے کتنی مشکلات سن، اس دے باوجود نبی کریم علیہ السلام اور صحابہ کرام نے نماز نہیں چھوڑی۔ سانوں تے انہاں مشکلات دا عشر عشیر کوئی 1% بھی نہیں آزمائش آئی تے اسی پھر بھی نمازاں چھوڑ دینے ہاں۔ ساڈے کول ہر قسم دی سہولت ہے، اس دے باوجود اسی لوگ نمازاں چھوڑ دینے ہاں۔ بہرحال جس وقت بندہ معاملہ کردا وے پھر اللہ رسول راضی نہیں ہوندے۔ کوئی انسان نماز تو غافل ہو جائے اللہ رسول راضی نہیں ہوندے۔ نماز پڑھنی بھی اسی اپنے فائدے واسطے، اسی اگر نماز نہیں پڑھدے رب تبارک و تعالیٰ دی ذات جس طرح پہلے پا کے اسی طرح ہی پا کے انہوں ساڈی محتاجی نہیں، اسی نماز پڑھ کے فائدہ اپنا ہی لینا ہے، صرف رب خوش ہوئے گا تے جی اسی نماز نہیں پڑھیں گے او دی پاکی چ فرق نہیں آمنا، نہ ہی اس نو ساڈی ضرورت ہے، کیونکہ اللہ کریم نے قرآن کریم وچ ارشاد فرما دیتا واللہ غنی عن العالمین، اللہ تے تمام جہاناں تو بے پرواہ ہے، انہوں کسے دی محتاجی ضرورت نہیں۔ اے چیزاں ہون دے باوجود جس وقت اسی غافل ہوواں گے تے نقصان اٹھاواں گے۔ سب نالوں پہلے نماز دے طریقے دے حوالے نال عرض کرنا سی کہ اللہ کریم دے پیارے محبوب علیہ السلام جس وقت نماز دے ارادے واسطے کھڑا ہوندے سی تے اپنے پاؤں مبارک کس طرح رکھ دے سی۔ حضرت سیدنا ابو حمید ساعدی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام یستقبل باطراف رجلیہ القبلۃ، آپ اپنی انگلیاں پیراں دیاں انہاں دے کنارے قبلے وال کر دیندے سی۔ مطلب بالفرض اگر اس طرف قبلہ، ویسے تو اس طرف ہے نا قبلہ، اگر اس طرف ہے تے پاؤں بالکل اس طرح سیدھے رکھنے نے کہ پاؤں دی انگلیاں دے کنارے قبلے دی سمت ہو جان۔ اے نبی کریم علیہ السلام دا معمول ہوندا سی کھڑے ہون لگیاں، اور اے حدیث پاک بھی صحیح بخاری دے اندر موجود ہے۔ پھر نبی کریم علیہ السلام جس وقت کھڑے ہو جاندے سی اس دی بعد حضور علیہ السلام دا معمول مبارک ہوندا سی نماز نو شروع کرن دا، ظاہر تکبیر تحریمہ کہنی ہے۔ حضرت سیدنا برا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نبی کریم علیہ السلام کان اذا افتتح الصلاۃ رفع یدیہ الی قریب من اذنیہ ثم لا یعود، کہ نبی کریم علیہ السلام جس ویلے نماز شروع کرن دا ارادہ کردے سی تے آپ اپنے ہتھاں مبارکاں نو اپنے کناں دے قریب لے جاندے سی، مطلب پہلے ہتھاں نو اٹھایا جاندا سی کناں دی طرف، ثم لا یعود، اس دی بعد نبی کریم علیہ السلام پوری نماز دے اندر ہتھاں نو دوبارہ کناں وال نہیں لے کے آوندے سی، مطلب رفع الیدین دونوں ہتھاں نو بار بار نماز وچ اٹھانا ابتداء اسلام وچ بالکل نبی کریم علیہ السلام نے عمل کیتا سی، انہاں حدیثاں نو مننے ہاں، لیکن جس وقت آخری حضور علیہ السلام دی زندگی اس دنیا تے گزری ہے اس دے وچ نبی کریم علیہ السلام نے دوبارہ پھر کناں والا ہاتھ نہیں کھڑے، اس وجہ تی او پہلا عمل منسوخ کر دتا گیا وے،
بعد والا ناسخ بنتا وے، لہذا اون کرنا والا ہاتھ نہیں بار بار اٹھانے چاہیے، صرف ایک دفعہ جس وقت اٹھا کے نماز بندے شروع کر لیے، بعد ہی پوری نماز دی تکبیرات اللہ اکبر وغیرہ تے کہنا ہے، لیکن کنا والا ہاتھ نہیں اٹھانے۔ اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا طریقہ ہوندا سی۔ انشاءاللہ اگوں سلسلہ اسی طرح حدیث پاک دی روشنی چار مسئلہ نماز دا چلدا رہے گا۔ اللہ کریم سانو نماز دی پابندی دی توفیق عطا فرمائے۔ اللہ کریم نماز نو اس طریقے نال ادا کرن دی توفیق عطا فرمائے جس دے بارے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، ان تعبد اللہ، اے بندے تو اللہ دی عبادت کر کانک تراہ، گویا کہ تو رب نو ویکھ رہا ہے۔ فَإِن لَّمْ تَكُن تَرَاهُ، اگر تو رب نو نہیں ویکھ سکدا، تیرے چ روحانی طاقت نہیں ہے، تو پھر کم از کم اتنا خیال کر فَإِنَّهُ يَرَاكَ، تیرا رب تینوں ویکھدا تاکہ تو عاجزی نال نماز ادا کر سکے۔ اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیقی الا باللہ۔